حسین صبران دا غاویاری، حسین صبران دا غاویاری، حسین سونا قرآن دا کاری۔ کو سبحان اللہ۔ الحمدللہ اسی فاروقی ویاں تے حسینی ویاں، اسی حسینی ویاں تے صدیقی ویاں، عثمانی ویاں تے علوی ویاں، اللہ حسنی ویاں تے حسینی ویاں۔ اللہ کو اکبر۔ اسی کسی ایک نل پیار نہیں کر دے، ساریاں نل پیار کرنے ہاں، کسی ایک دے احترام نہیں کر دے، ساریاں دے احترام کرنے ہاں۔ حسین صبران دا غاویاری، حسین صبران دا غاویاری، حسین سونا قرآن دا کاری۔ سب کچھ لٹا کے نہ کیتا سیئے، اجے بھی پوچھنے حسین کیے۔ رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے۔ پڑھو نہ مل کے منل۔ رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے۔ پڑھ دینی پہ گج کے پڑھو۔ رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے۔ تساں کہنا حسین کیے، گج کے کہنے اجے بھی پوچھنے، اجے بھی پوچھنے۔ سجا خط بلند کر کے اجے بھی پوچھنے حسین کیے۔ رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے۔ ماں حسین دی سونے دی دھیے اجے بھی پوچھنے حسین کیے۔ رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے۔ میرے وال ویکھیں اڈے قاری زبیر صاحب بھی آ گئے نے تے میں انشاءاللہ دعوے نال کہنا جدوں دی میں تقریر شروع کی دی ہے جڑا بڑا کنجوس ہے جنہیں سبحان کہ انشاءاللہ جملہ سن کے وہ بھی سبحان اللہ کہے گا۔ حسین گودے نبی چپڑیا، حسین گودے نبی چپڑیا، حسین راہ نبی تے چلیا۔ حسین گودے نبی چپڑیا، حسین راگے نبی تے چلیا، حسین راگے نبی تے چلیا۔ توجہ کرے آجے، توجہ کرے آجے۔ اہل بیت دا او سونا جیے اجے بھی پوچھنے حسین کیے۔ رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے۔ سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ